کیونکہ جدو بندہ دین تو دور ہو جاتا ہے تو بندہ رب سونے کی رحمت تو دور ہو جاتا ہے، جدو رب کی رحمت تو دور ہو جائے تو نتیجہ ہوگا بربادی ہے۔ جدو بندہ دین دے قریب ہوتا ہے نا، رب سونے کی رحمت دے قریب ہوتا ہے، خدا دی قسم کر کے نا، پھر اون دا مال جان عزت شان و شوکت سارا ہر شے دی محافظت رب سونا کرتا۔ دین بندے نو بھوکا نہیں مارتا یار، ویکھ دین دا یہ ساری قوم دین دی نافرمان بنی پئی، اسلام دی نافرمان بنی پئی۔ رب سونا رزق دے رہے کہ نہیں دے رہے؟ دے رہے یار، رب دے دشمن بن گیا وہ تو رزق دینا پیا، جی رب نال لنگ گیا تو رزق بند ہو جائے۔ توجہ نہیں ہے فرمائی؟ میں آخیا صدقے جاواں ایسیاں کھوپڑیاں تے ایسی عقل مندی تے بھائی جیڑے رب دی نافرمانی کر رہے ہیں تے رب رزق برابر پہنچا رہے تے جے رب دی فرما برداری شروع کر دیتی تو انہیں رزق روک رہے، مگر نفس اور شیطان ادھر دشمن انہاں ہر وقت تینوں یہ ہوئی آخنا ہے کہ دین دے قریب نہ جاویں، مت ہو سکتا ہے تیری آخرت بن جاوے تے تو جنت وچ ٹر جاویں، اساں تینوں اپنے نال جہنم وچ کھڑنا۔ دوستا نفس و شیطان دے پیچھے لگ کے تو بندہ جہنم ٹر جاوے، خدا دی قسم ہے اس تو وڈا بے وقوف بندہ ہی کوئی۔ عقل مند ہوئے جڑا اپنے دشمن تے وسا نہ کھاوے، بھروسہ نہ کرے، ہر وقت ہوشیار رہے، اپنے رب رسول دی اطاعت وچ مصروف رہے۔ رب رسول دی اطاعت اور شریعت مطہرہ دا یہ فرمان ہے۔ اساں سمجھ لیا خالی مسیح وچ دین ہے، اساں جڑا سمجھیا خالی مسیح وچ دین ہے، مسیح پڑھو شریف بن جاؤ، نماز پڑھو، نماز پڑھ کے سر کج لو بندے دے پتر بن جاؤ، نماز پڑھ کے جو ہی نکلو پھر اپنی بغیرتیاں تے بے حیائیاں شروع کر دو، تھانوں کوئی نہیں پوچھے گا۔ میں آخیا قبلہ صرف مسیح وچ دین نہیں، میرے مصطفیٰ کریم دا اے دین اسلام دا نظام اور دین اسلام دا ایک قانون اور دین اسلام دا دائرہ ایڈا تنگ نہیں بھائی خالی مسیح وچ ہوئے، یہ اتنا وسیع ہے کہ تیرے ہر معاملے دے اندر میرے پاک نبی دے دین دا دخل ضرور ہے۔ اگر تیرا کوئی نظام کوئی عمل دنیا دا دین تو باہر ہویا ان دی صدا اتنے بھی لے گا اگاں بھی لے گا، اور کیوں نہ ہوئے کہ صدا تو بھی بچ، اپنی دنیا بھی بنا آخرت بھی بنا۔ وہ جڑا کم نبی دے دین دے خلاف کرنا ہے انہوں خلاف نہ کر، نبی دے دین دے موافق کر لے۔ سبحان اللہ۔